رمضان دے استقبال تے رمضان دی مہمان دی عزت دے اندر اللہ اپنی جہنم دے دروازے بند کر دیندے. تو اپنے دل والی بلدی ہوئی بٹھی نو بند کیوں نہیں کیتا؟ تیرا غصہ ختم کیوں نہیں آیا؟ رب اپنی جہنم نو ٹھنڈا کر رہے ہے، رب اپنی جہنم نو بند کر رہے ہے. اوے تیری نفرت دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیرے غصے دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیرے جھگڑے دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیریاں لڑائیاں دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیرے حسد دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیرے بغض دے دروازے بند کیوں نہیں ہوئے؟ تیرے زبان دی کڑواہٹ بند کیوں نہیں ہوئی؟ تیری زبان تے جڑے انگارے نے اے ٹھنڈے کیوں نہیں ہوئے؟ اے رمضان ہے، سا رمضان ہے، رحمتاں لے کے آ رہے ہیں، برکتاں لے کے آ رہے ہیں، خوشیاں لے کے آ رہے ہیں. تیرے گھر دے اندر خوشیاں کیوں نہیں ہوئیاں؟ تیری اپنی بہنوں دے نال صلح کیوں نہیں ہوئی؟ تیری اپنے ویراں دے نال صلح کیوں نہیں ہوئی؟ تواڈے گھر مہمان آوے نا، کوئی اونچا مہمان، تواڈی کوئی ایم پی اے آ جائے تواڈے کسی شادی دے اندر تے بندے خوش ہوئے پھردے ہوندے نے، جی ایم پی اے صاحب آئے سن، ایم این اے صاحب آئے سن، فلاں وزیر صاحب شادی تے آئے سن، اوتھے تے بڑیاں باراں سن. فلاں جی وزیر اعلیٰ دی شادی تے سکورٹی دے فل پروف انتظام سن، پورا پروٹوکول ماحول وی آئی پی ماحول سی. بندے خوش ہو جاندے نے. پھر تصویراں لگدیاں نے جی حضرت صاحب دی شادی، حضرت صاحب دے فنکشن فلاں بندے دی خیرات تے، فلاں بندے دی دعوت تے فلاں وزیر آیا سی، فلاں ایم پی ایم این اے آیا سی، وزیر اعظم تے صدر آیا سی. لوگ بھی خوش ہوندے نے، یار بڑا عظیم بندہ ہے جدی پارٹی وچ ایڈا وڈا بندہ آیا سی. تسی اے ویکھو، اے پچھلے دنوں دے اندر ملک پاکستان وچ او آئی سی دا ایک اجلاس ہویا ہے. 57 اسلامی ممالک دے وزرائے خارجہ تشریف لے کے آئے نے تے پورے کئی دن اخباراں تے مین پٹی آندی رہی ہے جی پاکستان واسطے ایڈا وڈا اعزاز ہے کہ جتھے او آئی سی دا اجلاس ہو رہا ہے، 57 اسلامی ممالک دے وزرائے خارجہ آ رہے نے، اے پٹیاں لگیاں نے. لیکن رمضان ایڈی اچھی شان والا ہے، قیامت تک واسطے اللہ پاک نے پٹی لا دیتی ہے. انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. اے جڑا مہمان تواڈے کول آ رہے ہے، اے کوئی ایم پی اے ایم این اے تے وزیر تے صدر تے وزیر اعظم دی سعادت لے کے نہیں آ رہا. اے او رمضان ہے، 1000 مہینے دی عبادت ایک سائیڈ تے ہوئے، اے دی ایک رات دا بھی 1000 مہینے دی رات دا مقابلہ نہیں کر سکتی. اے اتنی عظمت والا مہمان تواڈے کول آ رہے ہیں. اے رمضان او مہمان ہے جیدہ احترام اللہ پاک نے خود کروایا ہے. اے رمضان او مہمان ہے جیدہ استقبال تے جیدی عزت اللہ نے خود کروائی ہے. کس طرح؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام علیہ تو اس رمضان دا احترام شروع وچ دسنا ہے وے اللہ اس رمضان دی عزت کنی کردا ہے. اے مہینہ جڑا ساڈے کول مہمان آ رہا ہے، اس مہمان دا استقبال اللہ نے کیویں کیتا ہے، اے دی عزت اللہ نے کیویں کیتی ہے. حدیث پاک اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا کان اول لیلۃ من شہر رمضان، جدو رمضان المبارک دی پہلی رات آ جائے، جدو رمضان المبارک دی رات دا آغاز ہو جائے، جدو رمضان المبارک دا چاند نظر آ جائے، پہلے پہلے اللہ پاک اس مہمان دی عزت اس طرح کر رہے. نبی پاک نے فرمایا جدو اللہ پاک اس رمضان نو بھیجن دا ارادہ کرے، رمضان دی پہلی رات سفیدت الشیاطین
اللہ پاک سارے شیاطین نو جکڑ دے میں اللہ پاک اس مہمان دی عزت کر دے ہویا اس مہمان دے احترام دی وجہ تو سارے شیطاناں نو بند کر دے آج انج ہوندا ہے نا انج ہوندا ہے اے مہمان آ رہا ہوے نا کسے لئی کوئی روڈ بند ہو جاندا ہے جے دے لئی روڈ بند ہو جائے اونوں بڑا وڈا پروٹوکول ملیا پیا ہوندا ہے تے اللہ اس رمضان نو کڈا وڈا پروٹوکول دیندا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا رمضان دی عزت دے اندر رمضان دے پروٹوکول دے اندر رمضان دے احترام دے اندر سفیدت الشیاطین اللہ پاک سارے شیطاناں نو بند کر دیندا ہے اللہ پاک سارے شیطاناں نو قید کر دیندا ہے اللہ پاک سارے شیاطین نو جکڑ دیندا ہے اگلی بات سننا ومرادۃ الجن اور جڑے جناں دی قسماں دے اندر شیاطین نے اللہ انہاں نو بھی جکڑ لیندا ہے اللہ انہاں نو بھی قید کر لیندا ہے اگلا کیا استقبال ہوندا ہے اس رمضان دا نبی علیہ السلام نے فرمایا وغلقت النار وغلقت ابواب النار اللہ پاک جہنم دے سارے دروازے بند کر دینا ہے رمضان دی آمد دے اتے اس مہمان دی آمد دے اتے اللہ ساریاں اگاں دے دروازے بند کر دینا ہے جہنم سب تو بڑی اگ ہے جہنم سب تو بڑی سخت نار ہے جہنم سب تو بڑی سختی والی جگہ ہے اللہ پاک اپنی سختی والی جگہ نو بند کر دینا ہے اللہ جہنم دے دروازے بند کر دینا ہے اوے رمضان دے استقبال تے رمضان دی مہمان دی عزت دی اندر اللہ اپنی جہنم دے دروازے بند کر دینا ہے تو اپنے دل والی بلدی ہوئی پٹھی نو بند کیوں نہیں کیتا تیرا غصہ ختم کیوں نہیں آیا رب اپنی جہنم نو ٹھنڈا کر رہے ہیں رب اپنی جہنم نو بند کر رہے ہیں اوے تیری نفرت دے دروازے بند کیوں نہیں ہوئے تیرے غصے دے دروازے بند کیوں نہیں ہوئے تیرے جھگڑے دے دروازے بند کیوں نہیں ہوئے تیریاں لڑائیاں دے دروازے بند کیوں نہیں ہوئے تیرے حسد دے دروازے بند کیوں نہیں ہوئے تیرے بغض دے دروازے بند کیوں نہیں ہوئے اے اتنا اعلیٰ مہمان ہے اے دی آمد دے اتے اللہ پاک شیطاناں نو بند کر دے وے اے دی آمد دے اتے اللہ جناں نو بند کر دے وے اے دی آمد دے اتے اللہ جہنم والی بلدی ہوئی بھاں نو بند کر دے وے تیرے زبان دی کڑواہٹ بند کیوں نہیں ہوئی تیری زبان تے جڑے انگارے نے اے ٹھنڈے کیوں نہیں ہوئے اے رمضان ایسا رمضان ہے رحمتاں لے کے آ رہے ہیں برکتاں لے کے آ رہے ہیں خوشیاں لے کے آ رہے ہیں تیرے گھر دے اندر خوشیاں کیوں نہیں ہوئیاں تیری اپنی بہناں دے نال صلح کیوں نہیں ہوئی تیری اپنے ویراں دے نال صلح کیوں نہیں ہوئی اللہ پاک نے تے جہنم دے دروازے بند کر دیتے نے تو اپنے دل دی اگ نو بند کیوں نہیں کردا تیرے دل چوں بغض اور حسد دی اگ بند کیوں نہیں ہوئی رب اتنی بڑا غصے والا ساری کائنات دے غصے ایک سائڈ تے ہون رب دے غصے دی غین دا مقابلہ نہیں ہو سکدا وہ اتنے بڑے غصے والا رب رمضان دے آن دے ہوتے رمضان دی برکت دے نال سارے غصے مٹا کے جہنم دے دروازے بند کر دے وے تو اڈی میرے دل دی بلدی ہوئی اگ بند کیوں نہیں ہوندی پئی رمضان دا احترام تے رمضان دا سب تو پہلا ادب اللہ پاک نے جو سکھایا ہے نا وہ اے وے اللہ نے جہنم دے دروازے بند کر کے ففتحت ابواب الرحمہ اللہ نے اپنی رحمت دے دروازے کھول دیتے نے تینوں میں بھی یہ پیغام مل رہا ہے اس مہمان دا استقبال کرنا ہی اس مہمان دا احترام کرنا ہی اس مہمان دی جو عزت کرنی ہے پھر ناراضگی والے دروازے بند کر مکا دے اپنی ناراضگیاں مکا دے اپنی لڑائیاں ختم کر دے اپنے غصے نو ختم کر دے حسد دی جلدی ہوئی اگ نو ختم کر دے نفرت دی بلدی ہوئی بھا نو مٹا دے کیونکہ میں رب نے جہنم دے دروازے بند کر دیتے نے تم ہی لڑائی تے جھگڑے تے بغض تے حسد تے نفرت دے دروازے بند کر دے احترام رمضان ہے اس مہمان دا احترام کرو اس مہمان دا استقبال کرو